بھی اللہ کریم نے قرآن میں اندر بیان فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا۔ ارشاد فرمایا اے میرے سونے محبوبا، اے میرے حبیبا، انہاں لوگاں نوں کہہ دے، انہاں لوگاں نوں حکم دے دے، عرض کیتی سونیا اے مالکا انہاں لوگاں نوں کی کہاں؟ فرمایا انہاں لوگاں نوں حکم دے دے جدو انہاں دے کول میں رب دی طرفوں میرا فضل آ جائے، میں رب دی طرفوں اے میری رحمت آ جائے، پھر انہاں دے چہرے چودھویں رات چن وانگو، پھر انہاں دے چہرے چودھویں رات چن وانگو کھل جان، انہاں دے چہریاں تے بارہ فرمایا اے میرے سونے محبوبہ جی رب العالمین فرمائے اے جڑے لوگ نے اے جڑے تواڈے امتی نے انہاں نوں حکم دے دو یو ہاد اللہ بول دو تے میٹھا میٹھا بولو سبحان اللہ۔ ایتھے سبحان اللہ چاہیے یار، نا یار چلو پھر نکال لیا میٹھے میٹھے بول ذرا اے بول میرے سونیا، میٹھے میٹھے بول ذرا اے بول میرے سونیا، کن دفاع یکون والی اے زبان کون میرے سونیا۔ فرمایا میرے سونے حبیبا جی فرمایا انہاں لوگاں نوں کہہ دے جدو انہاں دے کول میں رب دا فضل آ جائے، میں رب دی رحمت آ جائے، پھر انہاں دے چہرے دے بارہ نہ بجن، انہاں دے چہرے چودھویں رات دے چن وانگو کھل جان۔ سبحان اللہ۔ تے عاشق رسول اہل سنت و جماعت جڑا سنی ہے نا جدو 12 ربیع الاول والا دن آتا ہے نا اے چہرے سے 12 نہیں بجدے، یہ بازار چلے گا گھر دے وچ آوے گا بوے گا نا تے اے دے چہرہ خوش گھر والے پوچھن گے نا جدو اج خوش پہ نظر آنا ہے خوش ہو کے آکھے گا تانوں نہیں پتہ جو رب دا حبیب آیا تے جگ دا طبیب ہے۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ تفسیر جلالین دے اندر آپ فرما دے اللہ دا فضل اور اللہ دی رحمت تو مراد انہاں دونوں چیزاں تو مراد امام الانبیاء دی ذات ہے۔ ساڈے واسطے اللہ دا فضل بھی رب دا بھی اللہ دی رحمت بھی۔ آئیے عزیزان گرامی میں بات عرض کرن لگا اے اللہ دا فضل کون رحمت کون جدو اللہ دا فضل آیا اے جدو اللہ دی رحمت آ گئی سیدنا عبد المطلب حضور دے دادا جان آپ فرماتے ہیں جدو اے رب دا حبیب آئے اے جگ دا طبیب آپ فرماتے ہیں جدو رب دا بھی جگ دا طبیب آیا نا اے توجہ یار آپ فرماتے ہیں اس رات نا میں کعبہ اللہ دا کرتا سفے طواف کر دیا اے توجہ آپ فرماتے ہیں جدو میں اچانک نظر ماری نا کعبہ اللہ دے توجہ کر کے دیکھیا نا آپ فرماتے ہیں میں بڑا پریشان ہوا کعبہ حرکت کیا کرتا ہے سبحان اللہ آج کو میں تو اٹھے دلان دے ساٹھ مار دیتی توجہ کعبہ جڑا ہے نا اللہ دا گھر
آپ فرماندے ہیں حضور دے دادا جان میں معاملہ بڑا ہی عجب ویکھیا کعبہ حرکت پہ کرتا ہے آپ فرماندے ہیں میں ٹک ٹکی لا کے ویندا رہیا کہ کعبہ کرتا کی ہے حرکت کردیاں نا اینج کر کے چکدا جا رہا ہے چکدیاں آپ فرماندے ہیں میں معاملہ عجب ویکھیا حتیٰ کہ کعبہ اللہ نے پیشانی لا دی تھی زمین تے میں توجہ دے نال ویکھیا کہ کعبہ اللہ دا منہ کیڑی سمجھ دے آپ فرماندے نے میں ویکھیا نا تے سیدہ آمنہ دی کلی دی طرف کعبہ اللہ دا منہ سبحان اللہ تے سجدے پہ پیا ڈٹ کے بولو ذرا سبحان اللہ آئی اللہ نے گرامی میں کی گل کرا سیدنا عبد المطلب حضور دے دادا جان آپ فرماندے نے دستک دیتی نا اندر آوازی کون آپ فرمانے نا عبد المطلب آپ فرمانے نا اے آمنہ سچ نسی آج آن والا آیا کون ہے سبحان اللہ سیدہ آمنہ پاک عرض کر دیا نے حضور آج آن والا کوئی عام نہیں ہے رب دا حبیب تے جگ دا طبیب ہے آپ فرمانے نا اے آمنہ ایدہ نام محمد رکھی کی رکھی ایدہ نام محمد رکھی اے آج آن والا کوئی عام کوئی اے آن والا رب دا حبیب اے جگ دا طبیب اے آن والا کوئی عام کوئی نہیں رب دا حبیب تے جگ دا طبیب امام جلال الدین سیوطی علیہ رحمہ آپ فرماتے ہیں میرے دور دے اندر نا ایک عاشق رسول سی ایو جو عاشق سی جن نے نا ہر مہینے دی 12 تاریخ کو حضور دا میلاد منا لیا تے آپ بھی خوش ہو جانا تے سامنے جڑے لوگ ہوندے سن آپ بھی سرکار دا ذکر سننا بھی سماعت بھی کرنا تے بیان بھی کرنا سبحان اللہ عاشق رسول سی فنا فی رسول سی آپ فرماندے نے وقت گزردا گیا میں ویندا رہیا ایک وقت تو آ گیا وہ عاشق رسول دنیا فانی نو چھڈ کے نا عالم برزخ دی طرف روانہ ہو گیا آپ فرماندے نے میں جدوں میرے کناں دے وچ آواز آئی نا فلاں عاشق رسول دنیا نو چھڈ کے ٹر گیا آپ فرماندے نے کہ میں تڑپ گیا میں کہ اوہو عاشق رسول ٹر گیا آپ فرماندے میں تڑپ گیا تے کچھ دن گزرے نا آپ فرماندے نے وہی عاشق رسول میرے خواب میں وچ آ گیا میری خواب وچ آیا نا میں سر دی اکھاں دے نال جدوں عاشق رسول نو ویکھیا نا تے میں تڑپ گیا امام صاحب فرماندے نے میں پوچھیا اون کولوں سچی دسی دنیا تے رہ کے اتنا پیار کردا رہیا تاجدار کائنات دے نال سچی دسی قبر وچ جا کے بڑیاں کی قبر وچ نوری صاحب ٹر گیا تے بنیا جی ایڈی محبت کردا رہیا ہر جناب والا مہینے دی 12 تاریخ نو حضور دا میلاد مناتا رہیا بنیا کی تے عاشق رسول مسکرا پیا انہاں کہ امام صاحب نہ پوچھو کی بنے امام صاحب فرمان لگے نانا آج قسمت ساڈی چنگی کہ تسی خواب وچ آ گئے دس کے تے جاؤ بنیا کی عاشق رسول کہندا ہے کی دساں جدوں قبر دے وچ گیا نا تے میری اکھاں دے سامنے فرشتے آ گئے میں جدوں سر دی اکھاں دے نال فرشتیاں نوں ویکھیا نا میں ڈر گیا
ڈریا نہ میں کمبی جا رہا ہوں کمبدیاں آپ فرما دے عاشق رسول کے اندر کمبدیاں میرے سجے موڈے تے بجا ہاتھ سبحان اللہ ڈٹ کے ذرا بولو سبحان اللہ آئیے عزیزان گرامی میں کی گل کراں عاشق رسول دے اے میں کمبی جا رہا کمبدیاں اے میرے سجے موڈے تے ہاتھ وجا سجے موڈے تے ہاتھ وجا پھر بھی میں کمبی جا رہا ان کر کے میں کمبدیاں کیا فرمانے میری چیخاں نکل گیا امام جلال الدین سیوطی علیہ الرحمہ آپ فرماتے نے پھر کی بنی عاشق رسول دے جنہوں میں سر دیا یکا دے نال سچی سیڑ وال نظر ماری رب دا غبیب جگ دا طبیب رب دا حبیب جگ دا طبیب آپ فرماتے ہیں عاشق رسول کہنے جدو میں نہیں کر کے بیٹھے تو حیران ہوں اے توجہ نہیں کر کے نا جامی صاحب تسی میری آنکھاں والے ویکھو ذرا ادھر نہیں کر کے ویکھیا نا جدو تاجدار کائنات میں عرض کی تھی مدینے دے تاجدار آپ آ گئے سرکار مسکرا پہ سرکار فرمائے پریشان ہوندی لوڑ کا دی سبحان اللہ پریشان ہوندی لوڑ ہی کوئی نہیں ہونا میں آ گیا سبحان اللہ تاجدار مدینہ نے فرمایا فرشتیوں سوال سوال کری جا رہے سو ان کرو سوال میں محمد آ گیا آئیے عزیزان گرامی مبارک درد کرنے لگا امام الانبیاء مدینے میں تاجدار نے فرمایا فرشتیوں اگے سوال کری جا رہے سو ان کرو سوال میں آ گیا فرشتیاں نے سوال کیتا من رب کا دس تیرا رب کون ہے فرشتیاں سوال کیتا من رب کا دس تیرا رب کون ہے تاجدار مدینہ نے فرمایا فرشتیوں چپ کر جاؤ فرشتیوں چپ کر جاؤ ہن اے میرا غلام نہیں دسے گا کہ ادھر رب کون ہونا میں دسنا اے غلام کون ہے آئی عزیزان گرامی میں کی گل کراں عاشق رسول حضور تے جان قربان کرنے والا سرکار فرماتے نے فرشتیوں چپ کر جاؤ ہن اے نہیں دسے گا میری سرکار نے فرمایا فرشتیوں اے میرا غلام ہے جنہیں انہیں دیوارہ طریق نو میرا ملاد منا خود بھی میرا ذکر کرنا دوسرا نوری آواز دے کے آکھنا سرکار دی محفل لگی ہوئی ہے کدی تا غریباں دے مغلے سرکار آ جان گے تے میرا غلام جڑا محفل سجا کے بیٹھ رہندا سی تے ذکر کردا سی کدی رسول اللہ آہستہ ہی کچھ پڑھاؤ ذرا نا کیونکہ گلا تھکیا ہوا ہے دل رات کا سفر ہے آئی عزیزان گرامی امام الانبیاء مدینے دے تاجدار نے فرمایا فرشتیوں
کدیا سونے مدینے دیا تاجدارا کدی تے آ جاؤنا غریباں دی کھلی وسا جاؤنا سونے اکھاں ترس گئیاں دل بڑا اداس اکھاں ترس گئیاں دل بڑا اداس کی کراں مدینے دیا تاجدارا صبح سویرے دا ویلا ہوندا گھر دے وچوں باہر آ جانا بازار دے وچ آ کے گنبد خضرا تے نگاہاں لا لینا گنبد خضرا تے نگاہاں لا لینا تے رو کے عرض کرنا سونیا کدی تے آ جاؤ گے آئی عزیزان گرامی کی گل کراں بازار دے وچ آ جانا تے رو کے التجا کرنا سونیا کدی تے آ جاؤ گے اے غریباں دی کھلی وسا جاؤ گے کدی سامعین گرامی آخری آیہ مبارکہ قرآن دی پیش کر کے امام الانبیاء تاجدار کائنات دی عظمت دے حوالے دے ڈٹ ذرا بولو سبحان اللہ اللہ نے جڑی شانہ عظمتہ مقام اپنے یار کو عطا فرمائے دینا قسم بخدا کسی نبی کو نہیں دیتا سبحان اللہ رب دے حبیب دا مقام بھی الگ ہے شان بھی الگ ہے ہائے ہائے عظمت بھی الگ ہے اللہ کریم نے قرآن دے اندر بیان فرمایا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ارشاد فرمائی فرمایا جدوں بھی تھوڑا دل اداس ہو جائے اے میرے یار دے نال گلاں کرن دی وجہ دے سچی گل دساں تاجدار کائنات دے جڑے غلام سن جدوں انہاں دا دل اداس ہو جانا نا وہ کوئی گھر والے دے نال گفتگو نہیں سن کر سکتے بھج کے نا پر کے مصطفی چا جانا جدوں چہرے بدعا ویکھنا نا ہونا بے قرار دل نوں قرار مل جاتا سبحان اللہ بے چین دل نوں چین آ جانا او بے سکون دل نوں سکون مل جاتا امام الانبیاء مدینے دے تاجدار دے نال پیار کرن والے فرمایا جدوں بھی تہاڈا دل اداس ہو جائے کہ میرے یار دے نال گلاں کرن دی وجہ دے نال فرمایا میرے یار دی بارگاہ دے وچ آ جانا دھیان دے نال گل کرنا کدے میرے حبیب دی آواز تو اونچی آواز آئے آئی عزیزان گرامی اللہ کریم نے فرمایا لوگوں ایمان والے اے جدوں تہاڈا دل اداس ہو جائے اے میرے یار دے نال گلاں کرن دی وجہ دے نال فرمایا میرے یار دی بارگاہ دے وچ آ کے دھیان دے نال گل کرنا کدے میرے حبیب دی آواز تو اونچی آواز نہ سیدنا حضرت ثابت بن قیس آپ نے جو آیہ مبارکہ سنی نا اے میرے محبوب کے نال پیار کرنے والے ہو میرے یار دے غلاموں سنو جدوں میرے حبیب دی بارگاہ وچ بیٹھ کے کلام کرنی ہے نا دھیان نال کرنا کدی آواز تہاڈی زبان یعنی آواز جڑی نا بلند نہ ہو جائے میرے حبیب دی آواز آئی عزیزان گرامی سیدنا
ثابت من کے اے رسول اللہ دا غلام آپ دا بولنا بھی اچھی آپ دا سماعت کرنا بھی اچھی جدو کنا دے وچ آواز پھیل گئی اے میرے حبیب دے نال پیار کرن والیو میری یار دے نال گلا کرن والیو دھیان دے نال گل کرنا کہ میرے حبیب دی آواز تو اچھی آواز نہ ہو جائے آپ فرما دے میں بارگاہ مصطفیٰ دے وچ دوڑ آ کے نہ گھر چلا گیا گھر جا کے نہ اپنے آپ لائن کر کے بند کر کمرے چ نہ بند کر لیا کیوں اپنے آپ نے مخاطب کردے نے زبانی کیوں اچھی بولنی ہے اللہ نو اپنے یار دی بارگاہ دے وچ بیٹھ کے اچھی آواز دے نال گل کرنا پسند ہی کوئی سبحان اللہ زبانی تو کیوں اچھی بول رہی ہے چند دن گزرے نا اے توجہ تاجدار مدینہ نے اے میری طرف اے ویکھیا سجی ویکھیا سامنے ویکھیا کھبے ویکھیا جامی صاحب توجہ امام الانبیاء نے فرمایا میرا ثابت نظر نہیں پیا سبحان اللہ سبحان اللہ چاہیے اے توجہ میرا ثابت نظر نہیں آ رہا عرض کی مدینے دے تاجدار سانو نہیں پتہ کدھر گیا امام الانبیاء نے فرمایا پتہ کرو نا جا کے کدھر گیا تاجدار مدینہ دا غلام اٹھیا صحابی رسول اللہ کی نہ دروازہ کھٹکھٹایا آواز آئی کون فرمایا رسول اللہ دے غلام آیا تے ثابت کو سرکار یاد فرما رہے ہیں سبحان اللہ آئیے عزیزان گرامی میں کی گل کرا سیدنا ثابت بن کے رسول اللہ دا پیغام سنیا تڑپ گئے دور اللہ کے بارگاہ مصطفیٰ دے وچ آ گئے قدمانوں چوم لے قدمانوں چوم لے چوم کے عرض کردے نے سونیا یاد کیتا سونیا مدینے دیا تاجدارا یاد کیتا جے سرکار فرماتے نے ثابت کدھر ٹر گیا سے کدھر ٹر گیا سے اینے دے نہیں میری بارگاہ دے وچ آئے کوئی نہیں عرض کردا سونیا کی دسا اے جدوں اللہ دا قرآن آ گیا اے میرے یار دی بارگاہ دے وچ بیٹھ کے اچھی آواز نال گل نہ کرنا اچھی آواز نال گل نہ کرنا مدینے دے تاجدار کی دسیا جدوں اللہ دا قرآن آ گیا نا اچھی آواز نال گل نہیں کرنی عرض کی سونے ثابت تو گیا میں تو دوڑ لا کے اپنے آپ کو سیو کر کے بند کر دیا میں تہاڈی بارگاہ وچ بہواں کہ زبان اچھی گل نہیں ہو جائے بے ادبی نہ ہو جائے اللہ نو پسند ہی کوئی نہیں سبحان اللہ پوری صاحب سبحان اللہ تسی جے تہاڈے سبحان اللہ چاہیے سبحان اللہ مدینے دے تاجدار اللہ نے پسند کوئی نہیں تہاڈی بارگاہ دے وچ بیٹھ کے اچھی آواز نال گل کرنا میں اس وجہ دے نال تے گھر ٹر گیا تاجدار مدینہ نے بد دعا چہرہ اٹھایا بات اللہ کھولے سبحان اللہ ہائے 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 آئی عزیزان گرامی میں کی گل کرا اج دے دور دے اندر مرید پیر کول حاضر ہو جائے تے پیر محبت بری نگاہ دے نال مرید ول ویکھے مرید ول ویکھے مرید آوازاں دیندا تھکدا ہی کوئی نہیں اند لوگوں اے میرا سامی لب دے میرے ول میرے پیر نے محبت والی نگاہ دے نال یار کیسا عالم ہوئے گا نگاہ مدینے دے تاجدار دی ہوئے تے چہرہ حضرت ثابت بن کیسا ہوگا تاجدار مدینہ توجہ انج کرے کہ ثابت اتنا پیار کرنا
ثابت اتنا پیار کرنا مدینے دے تاجدار اتنا کرنا اگر تسی حکم دیو نا اے جان کچھ بھی نہیں جان کی آل کی اولاد کی مال کی سارا کچھ تواڈے قدماں دے وچ نشاور کر دئی سونے ساڈا تواڈے بنا ہے ہی کوئی سبحان اللہ سوا تیرے نہیں کوئی سگارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی سگارا یا رسول اللہ سونیا ساڈا گناہگاراں دا سگارا تواڈے بنا ہے کوئی نہیں سبحان اللہ مدینے دیا تاجدارا سیتا 24 گھنٹے دل دے وچ گنبد خضرا وسا لینے زندگی گزار لینے سونیا سوا تیرے نہیں کوئی سگارا یا رسول اللہ میں تم غارا ہوں میں تم غارا یا امام الانبیاء تاجدار کائنات نے فرمایا ثابت اتنا پیار کرنا جی مدینے دے تاجدار اتنا پیار کرنا سرکار فرمایا ذرا نیڑے آ سبحان اللہ ایتھے میں تھوڑا ذوق چیک کرنا اے توجہ سرکار فرمایا ذرا قریب آ جائے قریب بلا کے نا ثابت بن قیس کے قریب آ گئے سرکار فرمایا علی دور کھڑا ہے سبحان اللہ ذرا نیڑے آ جائے قریب بلا کے نا سرکار نے سینے دے نال لے آ آئی عزیزان گرامی کی گل کرا آج دے دور دے اندر باپ پتر دے نال ناراض ہو جائے تے باپ اندر راضی ہو جائے پتر نو محبت والی نگاہ دے نال ویکھے تے پھر آ کے ذرا قریب آ جا سینے دے نال لا لوے کیسا عالم آئے گا کسے دا پیر مرید راضی ہو جائے راضی ہو کے سینے دے نال لا لے بازار دے وچ آوازاں دے دے کے مرید آکھے گا لوگو میرا سانی لب دے ہوگا میرا سانی ہے کوئی نہیں مینو میرے پیر نے سینے دے نال کی گل کراں جدو تاجدار مدینہ میں حضرت سیدنا ثابت بن قیس نو سینے دے نال لا لیا ثابت فرماندے نے مینوں دنیا بھول گئی آئی عزیزان گرامی کی گل کراں او سینا جی دے متعلق اللہ دا قرآن آ گئے اللہ کریم نے قرآن دے اندر بیان فرمایا علم نشرح لک صدرک فرمایا علم نشرح دے سینے والیا مولاک دے نینا والیا یوگا دے لبن والیا اے وطوغا دے چہرے والیا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری سرکار کی آمد انٹھار کی آمد تاجدار ختم نبوت اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید سرکار نے سینے نہ لایا ثابت بن قیس فرماندے نے میرے تو وارے نیارے ہو گئے سینہ سرکار دا ہوئے تے وجود میرا وارے نیارے نہیں ہو گئے امام الانبیاء نے فرمایا میری بارگاہ دے وچ بیٹھنے والے ذرا غور نال سنے نہیں ہو میری بارگاہ دے وچ بیٹھنے والے ثابت جنہ میرے نال پیار کردا نا میں محمد نو ایویں جان نہیں دینا میں دے واسطے تینوں خوشخبریاں دینا آئی عزیزان گرامی کی گل کرا سیدنا ثابت بن گئے سرکار فرماتے ہیں لوگوں
سابت نو تین خوش خبریاں دے دینا عرض کی دل سوڑیا فرماؤنا سرکار فرما دے نے میرے ثابت نو اللہ دنیا دے وچ عزتاں دے نال نواز دے گا دوسرا فرمایا میرے ثابت نو اللہ شہادت والی موت عطا کرے گا تیسرا سرکار فرما دے نے میرے ثابت نو اللہ بغیر حساب کتاب دے جنت عطا فرمائے گا تے پیر میرے لیے جا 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 گولڑے دا تاجدار بولیا سبحان اللہ ما اجملک میں آخری شعر پڑھنے لگا جی ڈٹ کے بولو سبحان اللہ سبحان اللہ ما اجملک ما احسنک کتے مہنے علی کتے تیری سنا مشتاق اکھی کتے جائڑیا سبحان اللہ سبحان اللہ دعا کے خلا کے خیرات جو چند کلمات میں جناب دی بارے اندر گوش گزار کی تھے انہاں چند گلاں دی میرے طور سارے عمل پیرا دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ المبین